کل نفس ذائقۃ الموت، ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے، جو آیا ایک نہ ایک دن جاون والا ہے۔ تو جناب کرنا کی پوے گا جے جانا ہی ہے، جے جناب اعلیٰ اس دنیا تو ٹھوری جانا ہے۔ میرے مالک کا دست صحیح پھر سانو بھیجیا کا دے واسطے سی، میرے مولا ہے زندگی تے موت تو بنائی کس واسطے؟ میرے رب نے فرمایا میں اس واسطے بنائی زندگی اور موت بڑا بڑا مقصد ہے، لِیَبْلُوَکُمْ أَیُّکُمْ أَحْسَنُ عَمَلًا، میں دیکھنا ہے تواڈے وچوں کون چنگے عمل کردا ہے، کون ماڑے عمل کردا ہے۔ ویسے تے مالک کریم وے جاندا ہی ہے، اونج وی چک کے سٹ دے وے، کسے نو دوزخ کسے نو جنت بھیج دے وے، تو دے تو پوچھ کوئی نہیں سکدا، لیکن وہ حجت تمام کرنا چاہتا ہے۔ کوئی یہ نہ آکھے کہ میں تے جے کچھ کیتا ہی نہیں سی، اللہ کریم تانوں تے مینوں ساڈے اعمال تے خود رو گواہ بنانا چاہتا ہے۔ میں تینوں اکھ دتی سی، تو میری اکھ دتی ہوئی اکھ دے نال کی کیتا؟ میں تینوں کن دتے سن، تو جناب اعلیٰ قرآن و حدیث سنیا، تو اچھی گل سنی، نیکی دی گل سنی، یا گانے سن کے انہاں نو گندا کردا رہا؟ میں تینوں اکھ دتی تو ماں پیو دی زیارت کر کے ثواب لیندا رہا، یا ڈرامے فلماں دیکھ کے جناب انہاں نو گندا کردا رہا؟ میں تینوں زبان دتی، چگلیاں کر کے انہوں گندا کیتا، یا تلاوت تے قرآن و حدیث دی گل کر کے سچ بول کے تو انہوں پاکیزہ کردا رہا؟ میں تینوں ہاتھ دیتے تو حلال کمادا رہا یا حرام جوڑدا رہا؟ میں تینوں پیر دیتے تو حلال ول دوڑدا رہا یا حرام ول بھجدا رہا؟ انہاں ساریاں چیزاں دا حساب دینا پینا ہے۔ تے دھرتی اللہ دا دسترخوان سجیا ہویا ہے، ایتھے تسی بھی پرونے تے میں بھی پرونا، تسی بھی مہمان تے میں بھی مہمان، ایک نہ ایک دن میزبان دا در چھوڑ کے جانا ہی جانا ہے، پھر اور جگہ تے منتقل ہونا ہی ہونا ہے۔ اس واسطے پیارے ہو یہی نیک نصیحت ہے کہ ایتھے بندے پرونا ہے تو آیا، پرونے آلو جانا پیدا ہے، ایتھے کسے نہیں ہو پکا ڈیرا لایا، ایتھے کسے نہیں ہو پکا ڈیرا لایا، پرانے آنو جانا پیدا ہے۔ ذرا تصور تے کرو جناب اعلیٰ کہ حضرت نوح علیہ السلام دی اتنے سال 100 سال عمر کوئی پکا گھر نہیں بنایا، تے جناب اعلیٰ اتنی طویل عمر تو بعد جدو آپ تو پوچھا گیا آپ دے موت دے ویلے، ہاں جی جناب کی جناب محسوس ہویا جاون ویلے کتنا وقت رہے ہو؟ فرمایا مینوں انج لگے آیا میں کیسے مکان داخل ہویا، ایک دروازے چوں آیا تے دوسرے دروازے تو باہر چلا گیا۔ بس اتنی جی گل ہے جناب اعلیٰ، اتھے بیٹھے ہوئے ساڑھے بزرگ چاچے تائے دادے دی عمر والے سفید داڑیاں والے بزرگاں تو پوچھو چاچا جی تایا جی دادا جی، اتنی عمر گزر گئی، داڑی بھی چٹی ہو گئی، پھروٹے بھی چٹے ہو گئے، دوال بھی چٹے ہو گئے، کج لگیا جوانی کے میں گزری، بچپن کے میں گزریا، عمر کے میں گزری، تے آکھڑ گئے بچے سچی گل ہے، اے کل دی گل ہے میں بچہ سا، اے آج دی گل ہے میں بڑھا ہو گیا ہوں، خواب لگیا ہے، آج جو بچپن بھی خواب لگدا، آج جو جوانی بھی خواب لگدی، وہ وقت بھی خواب لگدا ہے۔ اس واسطے میاں محمد بخش فرمانے اس دنیا تے مان کر کے رب نو ناراض نہ کر، کیونکہ صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بہار، صدا نہ باپ حسن جوانی، تے صدا نہ صحبت یارا،
جیڑا نوجوان اپنے والا نو بڑا بڑا کے اپنی آنکھاں نو بار بار کیمرے میں دیکھ کے خوش ہونا پھردا ہے، میرے ورگی اکھ پورے پنڈ وچ کسے دی نہیں ہے، پورے جناب اعلی ڈھوک حاکم داد دے اندر میرے ورگا جناب گبرو کوئی نہیں ہے۔ میں انہاں بچیاں نو کہنا چاہنا میرے بچیو کدی ایتھے بیٹھے کسے بزرگ کو لو پوچھو بابا جی تیری اکھ کیویں دی سی، تیرے وال کیویں دے سن، او دسے گا جناب تیرے نالوں پیارے وال سن، تیرے نالوں سونی اکھاں سن۔ اج تے میرے سامنے پتر بیٹھا ہویا اینک بغیر پہچانیا نہیں جاندا، کدی وقت سی کہ میں جناب اعلیٰ 4 ایکڑاں تے 5 ایکڑاں تے 10 ایکڑاں تے بندہ پہچان لیندا سا، او ساریاں چیزاں جناب اعلیٰ تے ساریاں چیزاں عارضی نے، اسے واسطے میاں صاحب فرما دیا مان نہ کریے روپ گھڑے دا تے وارث کون ہے حسن دا، صدا نہ رہ سن شاخاں ہریاں تے صدا نہ پھول چمن دا۔ بس مسلمانوں میرے تے تیرے قریب نبی نے فرمایا ہے کہ مسلمان نو تے انجی رہنا زیب دینا ہے جی میں راہ چلنا مسافر ہویا کہ مسافر نے راہ وچ کدی پکے پکے محل نہیں بنایا، مسافر ٹھہر بھی جانا ہے تے تھوڑی دیر گزارے موافق دی جگہ تے ٹھہر جانا، وہ دی منزل بڑی دور ہو دی ہے، سیم اسی طرح ساڑیاں منزلہ بڑیاں دور نے، سانو دی سونی تیاری کرنی چاہی دی ہے، سانو دی اچھی تیاری کرنی چاہی دی ہے۔ اگر میرے آقا دعائیں میرے آقا نے غلامو رب رسول دی رضا وڈے محلات چھو دیو کہ میرے تے تواڈے کریم نبی دا محل سارے نالوں اونچا، اگر جناب زندہ آباد یا رسول اللہ تاجدار ختم نبوت۔ بس پیارے ہو اتنی ہی گل ہے، یہ ساقہ دے دین نے مینوں تے تانوں جانور نہیں بنن دیتا، یہ ساقہ دے دین نے ساڈے گناہاں دے باوجود سانوں باندر تے خنزیر نہیں بنایا۔ جناب اعلیٰ اتنے بڑے بڑے گناہاں دے باوجود چہرے سلامت رہے، ایک باری پچھلیاں قوماں دے حالات بھی چک کے دیکھ لو کہ پچھلیاں قوماں ہفتے دے دن مچھی پکڑن رب شکل بدل دے ویا، گناہ کرن دروازے تے لکھ دیتا جایا، بدکاری کرن تے متھے تے لکھ دیتا جایا۔ جناب اعلیٰ اس نالوں وڈے گناہ اس قوم نے کیتے پر مالک کریم نے پردے پا چھوڑے، عیباں لکا چھوڑے، بلکہ جناب اعلیٰ بعد روایت کے اندر آندا کہ جس ویلے قیامت دے دن ایک ایسا انسان جنہیں لک کے گناہ کیتا ہونا ہے، جنہیں چھپ کے گناہ کیتے ہونے نے کسے نو پتہ نہیں ہونا، جس ویلے اپنے نام اعمال نو دیکھے گا تے انہاں گناہاں نو نہیں دیکھے گا، مالک کریم نو پوچھے گا مالک نے بہت ساریاں چیزاں نے ایسیاں جڑیاں میں نو یاد تے ہیں لیکن اتھے لکھیاں کوئی نہیں، فرمایا تو کسے نو نہیں دسے آسی ہوں دے اتے ستاری والی چادر پا چھوڑ اتھے کی ہوندہ ہے۔ اور ہاں ایک حدیث اندر بھی آندہ ہے کہ بروز حشر ایک انسان دے عیب لکا لے جان گے وہ اپنے نام اعمال دیکھے گا تے آکھے گا مالک میری بڑے بڑے عیب سن گناہ سن میرے تھے لکھے نہیں، فرما تو لوگاں دے عیب کش دس ہیں جاتے ادھے صدقے اسی تیرے عیب کش چھوڑ اتھے کی ہوندہ ہے اپنے پہاڑا نالوں وڈے عیب ہوندن دنیا لکا دیں دیا نہیں جی الحمدللہ اسی تو مسلمان ہیں جی عاشق رسول تو دوسرے دا ایک چھوٹا جے کنکر بھی برداشت نہیں، آپ کوئی بندہ شراب پی کے آوے تو پھر بھی آکھے نا جی اللہ بخشن آ رہے
تے کوئی بندہ کھلو کے پانی پی رہا ہوئے تے ہوندے بھی گل پہ جان تو انہوں کہنا کہ بھی تینوں پتہ نہیں. میرے کریم آقا دی حدیث سنو. میرے آقا نے فرمایا جنہیں مجمع بھرے دے اندر اپنے بھائی نو مخاطب کر کے آکھیا اتق اللہ، اوے اللہ تو ڈر، اے کام نہ کر. حضور فرماندے نے انہوں نصیحت نہیں کی تھی، انہوں ذلیل کی. یہ تے بندے دی ذمہ داری بن دی ہے کہ سفر لمبا ہوئے تے تیاری سونی کرے. میرے اور تاڑے کریم آقا نے یہ بھی دسیا ہے کہ قبر وحشت دا گھر ہے. اس وحشت نو دور کرنا ہے. رات دی تاریکی دے اندر نماز پڑھن والے دی قبر اللہ روشن فرما دیندا ہے. قبر دی وحشت نو دی تنہائی نو دور کرنا ہے تے تلاوت قرآن ہے. لیکن ساری عبادات اس ویلے کم آندیاں نے جس ویلے بندہ اندے نال وفا کرے جیڑا اے سارا دین تے اے اسلام دے فرامین ساڑھے تک پہنچان والا ہے. رب دا حبیب بن کے آیا. جے انہاں دی محبت نہیں تے اے ساری چیزاں خانہ کعبہ دے چکر اے چکر ہو سکتے نے، طواف نہیں ہو سکتے. تلاوت قرآن مطالعہ ہو سکتا ہے، ثواب نہیں ہو سکتا. نماز اے ورزش ہو سکتی ہے، عبادت قرار نہیں دیتی جا سکتی جدوں تک بندہ رسول اللہ دا وفادار نہ ہو. یہ ساریاں چیزاں اس ویلے باعث ثواب و اجر بن دیاں نے جس ویلے بندہ اپنے کریم آقا دا وفادار بھی ہو گئے. اونچی بولو. میرے مسلک دے جید علماء تشریف فرمانے اور تانوں گاہے بگاہے نبی رحمت دے دین دے حوالے نال اپنی ذمہ داریاں پوریاں کردے ہویاں تانوں سناندے بھی رہندے نے. تے ہن معاملہ ہے کہ اے شکوہ تے بجا ہے، اولاد نو بھی یقیناً انہاں دا بھی حق ہے، لیکن ان دے باوجود اساں تواڈے کول آئے بیٹھے ہاں تے میرا حق اے ہے، تواڈا حق میرے تے اور میرا حق تواڈے تے. تواڈا حق میرے تے ہے کہ تساں اپنی عزت دی حد کر چھوڑیے. مولوی صاحب نو کرسی لا دیتی ہے، ایسے ایسے حسین چہرے عزتاں والے لوگ تھلے بٹھا دیتے نے. میرے جیسا ایک ادنا اتھے بیٹھا ہے، انہاں لوگاں دی اعلیٰ ظرفی ہے کہ عظیم لوگ تھلے بہ کے مینوں سن دے پے نے. انہاں تے عزت دی حد کر دیتی تے میں ہن چاپلوسی کر کے ٹر جاں، اس تو وڈی کیڑی دغا بازی ہوئے گی. لہذا چاپلوسی نہیں ہونی، گل ہونی ہے دین دی، گل ہونی ہے کھری تے گل ہونی ہے سچی سچی تے پورا پورا سودا تولنا ہے قرآن و حدیث تے ترازو دے ہوتے، قرآن و حدیث تے معیار دے ہوتے. تے پھر داڑیاں روزانہ رگڑ کے چھلن والے تے منڈن والے او بابیاں نو بھی مخاطب کرنا ہے جنہاں دے بارے چالا حضرت فرماندے نے کہ ڈھگے دے سنگ وڑ دے ہو تے وچھا نہیں بن جاتا. اے میں نہیں کہہ رہے، اعلیٰ حضرت نے وہ سیاہ خضاب دا جڑا مسلد ہوتے آپ نے اندھے کی جملہ لکھے کہ ڈھگے دے سنگ وڈن دے نال وہ وچھا نہیں بندا، وہ ڈھگے ہی رہندا. تے اے میں بڑھے بندے دے داڑھی منان نال یا کالی کرن دے نال وہ منڈا نہیں بندا، وہ بڑھے ہی رہندا. تے انہاں بچیاں نو یہ پیغام دینا ہے جواناں نو کہ بچیو اے تو اسا مت سوچے آجے کہ تو بڑھے ہو کے مرنا ہے. جوان موت دی کثرت جتنی میں اس دورے چ دیکھی ہے میں کدی نہیں پڑھی کہ بچہ گیا ہے دکان تے پتہ نہیں کہ کسے گڈی نال ٹکر ہوئی ہے، ویسے گر گیا ہے تے ماں نو یقین نہیں آندا جس ٹائم وہ بچے دی میت دیکھ دی ہے. کئی ماں باپ پاگل ہو جاندے نے. ایسے لمحات جدوں اکھاں دے سامنے ہون، موت سر تے منڈلا رہی ہوئے تے اساں پھر دنیا وچ گم ہوئیے، اے تک نہیں بندا. آؤ اللہ دا قرآن پڑھیے، اپنی نجات تے فلاح دے رستے لبیے. سبحان اللہ. ہاں جی ہوں تو گوڑیاں نو ہاتھ نہ لانا پوے. میں روٹی بھی نہیں کھادی، پانی بھی نہیں پیتا. پانی پیاں گا لیکن 2-3 منٹ بعد جدو نعرہ شارہ لگے گا نا اس وقت پانی شانی تیار کر لو، اس وقت پیاں گا. تے میں بالکل تواڈے واسطے ایکٹیو ہو کے بیٹھا ہویا. بیماری دے باوجود بھی میں تواڈے سامنے حشاش بشاش ہو کے حضور دے دین سناون واسطے بالکل ایکٹیو ہاں. میں تانوں یہ نہیں کہنا میری تیمارداری کرو، بس تساں سبحان اللہ آکھو تے اللہ دا قرآن سنو.
खालिक कायनात ने फरमाया लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना, तुहाडे वास्ते बेहतरीन नमूना मेरे हबीब की जिंदगी है। कौन फरमाना पे आए? अल्लाह दा कुरान फरमाना पे आए। एक केड़ा कुरान फरमाना पे आ जड़ा तुहाडे घर विच भी रखे आए, मेरे घर विच भी रखे आए, जेड़ा साडियां मस्जिदां विच भी रखे आए, दरबारां विच भी रखे आए, ते दीन ते मजहब दे जनाबे आला बड़े बड़े जनाबे आला मराकज़ दे अंदर भी रखे आए। लेकिन साडी कौम दे कोल एंड्राइड फोन ते नेट दे जनाबे आला तमाशे देखण दा वक्त मौजूद है। खबरां पढ़न ते तमाशे देखण ते बदमाशियां दियां खबरां ते जनाब दुनिया दी बेहयाई उरियानी ते फहाशी नु देखण दा वक्त मौजूद है। नहीं वक्त ते इस कौम दे कोल अल्लाह दे कुरान नु देखण दा वक्त मौजूद नहीं। मैं बड़ी माजरत नाल आखां, अगर इस मजमे विच मैं हाथ खड़े करावां कसम दे के ते अद्धे तो ज्यादा मैनूं वो लोग नजर आवण गए जिन्हां रमजान तो बाद कुरान उठा के देखना गवारा नहीं हो कीता, बल्कि इन्हां विच कई ऐसे होवण गए जिन्हां जनाबे आला दाड़ियां चिट्टियां कर लईआं लेकिन कुरान तो देख के पढ़ भी नहीं सकदे, तो देख के कुरान समझ भी नहीं सकदे। इत्थे कितने ऐसे नौजवान होने ने पंजाबी दा बच्चा जिहदे अब्बे नूं उर्दू सही बोलनी नहीं आती, वो बच्चा जनाबे आला अंग्रेजी फर फर बोलेगा लेकिन कुरान तो वेख के भी पढ़ना नहीं आएगा। इत्थे कितने ऐसे बैठे जेड़े जनाब इतने ज्यादा दगेबाज ते फराडी है, इतने बड़े धोखेबाज मैं आखा कि शैतान कदों तक धोखा देता है, बंदे नाल फराड करता है, जदों तक वो जिंदा रहे शैतान धोखा देता रहता है। दुनिया बड़ी चंगी है, होर कमाल है, होर कमाल है, होर कमाल है, लेकिन जदों बंदा मर जाता है वो दगा देना बंद करके टुर जाता है। एक ऐसा भी दगाबाज है, इत्थे चंद ऐसे भी बैठे होने ने मेरे बेलियो उन्होंने रब जानता है या वो अपने आप को जानते ने, जेड़े उस तू भी अगे जाके मुर्दे नाल दगा करते ने। कदों जिस वेले मुर्दा सामने पे आओ, जिस वेले जनाजे दियां सफा बढ़ चुकी हो, जिस वेले मौलवी साहब अल्लाहु अकबर कह के जनाजा शुरू करे, उस वेले तुहानू कई ऐसे दगाबाज नजर आवणगे जेड़े मैयत नू सामने रख के हाथ ते बन लैणगे पर जनाजा नहीं आंदा। एवें होंदा कि नहीं? नाराज तो नहीं होए सोहणिओ, ये उस तू भी वड्डा दगा है, उस तू भी बड़ा फराड है कि जिथे शैतान भी फराड करना बंद कर दे तो बंदा मुसलमान कलमा पढ़न वाला हो के उस तू भी अगे फराड करे। मुसलमानों अपना अंजाम देखो, रेया मैयत नहीं ते रहना तू ते मैं भी नहीं, रेया बादशाह नहीं, रेया सिकंदर आजम नहीं, रेया इस धरती दे उते जाली नूस ते हकीम जनाबे आला लुकमान हकीम नहीं रहा। इस धरती दे उते बड़े बड़े जनाबे आला ताजवर बादशाह नहीं रहे, रुस्तम जैसे पहलवान नहीं रहे, ते रहना तू ते मैं भी। नबियां दे सरदार जे पर्दा कर गए, तुहाडी ते मेरी औकात ही क्या है? इस वास्ते अपनी औकात नू याद रखना है, अपने अंजाम नू याद रखना है। हुण सवाल करिए मौला असां किस वास्ते बने हाँ, साडे बनन दा मकसद क्या है? पूछिए, ऊंचा बोल, पूछिए, क्योंकि भुल्ले बैठे हो, तुसा भी भुल्ले पे हो, मैं भी भुलिया पे हो, असा भूल गए अपने मकसद नू। पूछिए रब दे कुरान नू, पूछिए अल्लाह दे कुरान को, कुरान बोल साडे बनन दा मकसद क्या है, असा किस वास्ते बने सानू पता ही कोई नहीं। ते कुरान ने दसया मा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून, असा जिन्ना ते इंसाना नो सिर्फ इस वास्ते बनाया है कि मेरी इबादत करन।
असा भूल गए दोस्तों, असा इतने भूल गए, असा ते चिड़िया तू भी ज्यादा गए गुजरे हो गए, असा ते एक हकीर जे परिंदे नालों भी गए गुजरे हो गए, साडे नालों ते परिंदा भी चंगा हो गया संगियो। सारी रात बारिश होए, सारी रात अंधेरी चलती रहे, उस परिंदे दा घोंसला गिर जावे, अंडे गिर जावन, बच्चे गिर जावन, सारी रात ठंडक दे अंदर कदी इस टहनी ते कदी उस टहनी ते बहन वाली चिड़िया जदों तहज्जुद दा वेला लाए, जदों सुबह सादिक दा वेला लाए, उन्हें कदी बहाना नहीं लाया या अल्लाह मेरी निंदर पूरी नहीं हुई, आज छुट्टी दे दे, आज मैं निंदर पूरी करनी, आज तेरा जिक्र नहीं करना। तू कदी तेरे घर च दरख्त लगा होए, ओदे ते परिंदे कदी पैदे होण ते मेरे लफ्ज़ां ते गौर करिए। सर्दियां दी पूरी रात अंदर, उस लंबी रात च भी बारिश बरसे, पूरी रात बारिश बरसे, उस दरख्त की टहनियां ते बहन वाले परिंदे सुबह सादे कोट के उमे चू चू करके अपने मौला नू याद कर रहे हो लेने। ते जिस वेले एक चिड़िया उठ के रब नू याद करे, एक छोटा जा परिंदा उठ के रब नू याद करे, ये हजरत इंसान नबी दा कलमा पढ़न वाला उन्हें याद न करे, ये जनाबे आला 5.5-6 फुट कद वाला है हजरत इंसान याद न करे, ये 1.5 मन लाश वाला हजरत इंसान याद न करे, जिन्हों अल्लाह गर्मियां सर्दियां दे अलग अलग कपड़े देवे याद न करे, जिन्हों सुबह दोपहर शाम दिया रोटियां देवे याद न करे, जिन्हों मेरा मालिक साल साल दे दाने घर दे अंदर स्टोर करके जनाब आला रखन दी तौफीक च देवे, ए बंदा याद ना करे। मैनू दसते सही किस मूडल मुसलमान सदाने हो, केड़े मूडल आशिक सदाने हो, केड़े मूडल इश्क इलाही दियां गल्लां करने हो। इंजे इश्क नहीं होंदे, इश्क ते ओ होंदा है सूली चढ़ जाए लेकिन इश्क तू पिछा ना। नाराए तकबीर, नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए हैदरी, उलमाए अहले सुन्नत। इश्क तेनू कहने रसूली चढ़ जाओ, तेरी जुबान ते शिकवा ना आवे, तेरा बदन जनाब आला पुरजे पुरजे हो जाए लेकिन मौला दी ना फरमानी ना करे, इनू इश्क कहने ने। ते सच्चा इश्क ही होंदा ही वारिस सरकार फरमा गए कि जेकर यार दे नाम दा मिले ताना झोली पालिए थले सटिए ना, जेकर यार दे नाम दी मिले सोली हो, छोटा ले लिए पिछा हटिए ना। इश्क ते इस चीज नूं कहंदे ने, इश्क ते इस चीज नूं कहंदे ने जनाबे आला, कि जनाबे आला हाथ दे अंदर किल लगदे पे होवन, एक पासे मौला दी मोहब्बत होवे, हत्थां दे अंदर किल बर्दाश्त हो जावन, लेकिन मौला दे दीन नूं छोड़ना गवारा ना होए। मैं ते बड़े ईमानदारी नाल कहना चाहना, अज दे मर्दां नालों ते 4000 साल पहले वाली जनानी चंगी, अज दे जनाबे आला इन्हां बड़े बड़े कद्दां वाले कदावर मर्दां नालों ते हो शाना वाली बीबी चंगी। हशर दिहाड़े लग पत्ते जाने ने पुत्र, जिस वेले अल्लाह तबारक व तआला दे हजूर 3 किस्म दे लोग आवणगे, एक बीमार आवेगा,
اللہ کریم انہاں لوگاں نو بلائے گا جنہاں نماز نہ پڑھی، جنہاں دین دا خیال نہ رکھے، اللہ انہاں لوگاں نو بلائے گا۔ تین قسم دے لوگاں بن گئے، ایک بیمار ہو سی، ایک عورت ہو سی، ایک حاکم وقت ہو سی۔ بیمار آکھے گا جی بیمار بڑا سا، میرے مالک والا ٹائم نہیں لگا، صحت ہوندی تیری عبادت کردہ، صحت ہوندی تیری نماز پڑھدا، قرآن پڑھدا، تینو یاد کردہ، لیکن ہے بیمار سا، مجبور سا۔ اللہ فرمائے گا بلاؤ ذرا میرے ایوب علیہ السلام۔ رب بلاوے گا حضرت ایوب علیہ السلام نو۔ کون ایوب؟ 100 پتر جی دے، حد نظر تک باغ لگے ہوئے، بڑا امیر، بڑا دولت والا تے ہر ویلے رب دی عبادت چ رہن والا۔ میرے بھائیو، او حضرت ایوب علیہ السلام، شیطان کھڑے ہو کے اسمان والمو کر کے آکھیا یا اللہ اینو موجہ کرائیاں نہیں، اینو پیسے دیتے نہیں، اینو اولاد دیتی ہے، اینو مال دیتا ہی، تائیوں تے تیری عبادت کردہ ہے، اینو ہوندی نہ ذرا تکلیف تے میں دیکھدا کیویں تیری عبادت کردہ، کیویں تیرے رستے آتے آدھا۔ آتے وے غیبی تو آواز آئی لانتیا جڑے ساڑھے ہوندے نے وہ ساڑھے ہی ہوندے۔ تو کدی پیسے دی کمی بیشی نل سانو نہیں چھوڑ دے، تو کدی دنیا دیا تکلیفہ نل سانو نہیں چھوڑ دے، او کدی دنیا دی آزمائشہ نل سانی محبت نہیں کر دے۔ آج یہ اپنے گریبانہ وچوی ذرا جھانک لے، آج میرو ذری بیماری آوے تے آنکھیں پتہ نہیں مولانا کیڑا گناہ کر لے آئے۔ حضرت صاحب اتنا کمایا سی سارا ہی لگا گیا ہے، میں کہنا چاہنا رب دے نہ شکری کرن تو پہلے اتنا تے تو سوچے آدھا تیرے رب نے تینو انمول اکھا دیتیاں نے، سارے جگ دی دولت دے دے ہو، ایک پاسے سارے جگ دی دولت ہوئے، ایک پاسے اندے نو آکھیا جائے تینو اکھ دینے کی لوے گا تے آکھے گا میں نو اکھ چاہیے۔ یاد رکھو یہ دولت اکھاں دے پیسے دیتے تو زبان دے، ہاتھ پیر دے، اپنے دل دے، دماغ دے۔ ہائے ہائے ایک بہت بڑا امیر انگریز دا جملہ ہے، او دا کوئی مسئلہ سی تے اے جڑے کڑیاں ہیں نا جی اکھاں دیاں پتلیاں، انہوں پتلیاں ہی کہندے ہو نا، چھپر جڑے اکھاں دے پلکاں تے اے او دیاں بنتے ہو جان دیاں سن، لیکن دیکھن واسطے ایس طرح کرنا سی، ہاتھ نال اٹھانیاں پہنیاں سی۔ بہت بڑا امیر سی تو دیکھ لو کسے پوچھا تیری زندگی دی سب تو وڈی خواہش کی ہے، کہنا ایک واری اپنی مرضی نال آنکھ کھولنا تے بند کرنا تے تسا اپنی حیثیت تے غور کرو، اپنے مزاج تے غور کرو۔ یہ تھے جیندے کو پوچھو ہوئی رب تے رسیا بیٹھے، ناراض ہویا بیٹھے، ساڑھے رب نے انج کر دیتا، انج کر دیتا، ایویں دے لفظ بول کے قبر کالی نہ کر۔ رب غریبی دے وے تاوی سبحان اللہ، امیری دے وے تاوی سبحان اللہ، صحت دے وے تاوی سبحان اللہ، بیماری دے وے تاوی سبحان اللہ۔ جیڑے حال چ مولا رکھے عاشق دا کم میں راضی روے، عاشق چونچا نہیں کر دے۔ خیر حضرت ایوب علیہ السلام دے بارے جس وقت انہیں اس طرح نہیں گلہ کیتیاں تے کہندہ ہے ربا میں نو پھر اختیار دے، میں نو غلبہ دے اندے تے میں دا نقصان کراں، پھر میں ویکھنا کہ میں تنو یاد کر دا۔ مالک نے فرمایا ایک کہ اندے دل اور دماغ تے تیرا اختیار نہیں ہوئے گا، باقی جو مرضی جا کے کر لے، میرا اے ایوب میرے ہی روے گا۔ حضرت ایوب علیہ السلام نماز پڑھ رہے ہیں تے آکے آواز دیندہ ہے شیطان، حضرت جی تو سا نمازیں لگے ہوتے تو آنے باغ سارے نو کوئی وڈ کے لے گیا۔ حضرت نماز پڑھ دے رہے جدو سلام پھیرے آنا تے پھر سجدہ شکرچ پہ گئے، مالکہ تیرا کرم ہے، باغہ دی رکھوالی تے ٹائم لگ جاندہ سی، عبادت دے وچ ذرا لذت نہیں سی آندی، باغہ تو جان چھٹی ہے تو چلو کھول کے تیری عبادت کرانگا۔ میرے بیلیو جیسے شکر دا کلمہ سنے آؤ، شیطان نو اگ لگ گئی۔ اگلے دن پھر آیا ہے قبلہ نماز پڑھ رہے ہیں،
آپ نے 100 پتر سن ایک چھت تلے بڑا وڈا گھر سی اودے تھلے بہ کے جناب اعلیٰ روٹی کھاندے سن روزانہ کسی نہ کسی جگہ دے اتے دعوت کدی اس پتر کل کدی اس پتر کل کدی اس پتر کل میرے بیلیو جس ویلے او آیا کہ چھت گرا دیتی آپ دی اولاد تے حالت نماز دے اندر نے آواز دے دایا حضرت تو نماز دی پئیے پتر تو آنے چھت تھلے دب گئے جا کے بچا لو وہ شاید کوئی ایک کندہ بچ جاوے نماز پڑھ دے رہے جدو سلام پھریا سر سجدے میں رکھ کے کہہ دے رہے ربا اولاد دی فکر بھی نماز دے وچ کدی کدی ایوے محسوس ہوئے او بھی میں گوارا نہیں کردہ کہ نماز پڑھن لگیا میرو اولاد دا خیال آوے چلو او بھی تو دیتی سی سنبھال لئیے مالکا چلو رج کے تیری عبادت تے کراں بڑا وڈا لفظ بیلیو حتیٰ کہ جناب اعلیٰ اے لمحات بھی گزر گئے انہیں غصے دی حالت چاپ دے بدن تے پھوک ماری بعض کہتے رہے آبلے نکل آئے دانے نکل آئے بعض رہے بھی لکھے آکے اس جنگوں دے ہوتے آکے کیڑے آنے کھانا بھی شروع کر دیتا اتنی عذیت بھی ہوئے تے جناب اعلیٰ اس قدر عذیت کے آپ دی بیوی اس ویلے دیکھیا ہے کہ سارے بستی والے کنارہ کش ہو گئے ذرائع آمدن ختم ہو گئے تے بی بی جا کے لوگاں دے گھر کم کر کے اپنے واسطے تے اپنے شوہر واسطے روٹی لے کے آوے تے ایسے بھی کمینے اس دور دے اندر ہے سب جڑے کہتے سنے نبی دی بیوی نو اپنے گھر برتن نماجر دیا کرو صفائی نہ کرن دیا کرو اس واسطے کہ انہیں شوہر نو تکلیف ہے بتا تو انو ہوئے دی بیماری لاحق ہو جائے اس ویلے لوگاں نے اس طرح دی کیفیت عذیت دیتی 3 سال بعد نے 30 سال لکھے بعد نے 10 سال لکھے اتنی طویل مدت دا درد اتنی طویل مدت دی تکلیف اس ویلے کہتے ہیں زمین تے کوئی کیڑا گردہ سی آپ نے بدن تو آپ چک کے ایوے اپنے اتے بٹھا کے کہتے سن جدو مال کا بھیجے آئے پھر کدھر جا رہے آئے گلہ نہ کری جا کے کہ ایوب نے تو خالی موڑ چھوڑے آئے مالکہ نے بھیج چھوڑے آئے تے پھر جا کے گلہ نہ کری کہ تھے کوئی اف کی تھی تے جس ویلے کیڑے بدن نو آکے پٹر تے اس ویلے دعا کر میرے مالکہ آئے میرے ربا بس اتنی دعائے میری زبان نو کچھ نہ کھڑ میرے دل نو کچھ نہ کھڑ دل وچ تیری یاد وستی ہے زبان تے تیرا ذکر وستا ہے وقت گزردہ گیا انہاں کیڑے آویچو جدو کسے کیڑے نے دل دے اتے جناب اعلیٰ زخم لاؤن دی کوشش کی تھی تے زبان تے حضرت ایوب رو پہ کہنے مالک کا ایہی تے ذخیرہ سی یہی تے ایک ذخیرہ سی آج اندے اتے بھی آکے انہاں کیڑے نے عذیت والا معاملہ کیتا ہے اس ویلے خالق کائنات دے طرف آواز آئی بس ایوب تیرے صبر دا امتحان سی پورا ہو گیا ہے تو صحیح کامیاب ہو گیا ہے اور خود بھی رجلک جلدی اپنی ایڑی زمین تے مار آپ نے ایڑی زمین تے ماری ٹھنڈے پانی دا چشمہ نکلیا اللہ نے فرمائے نو پی بھی صحیح ادھر الغسل بھی کر آپ نے پیتا بھی صحیح پانی غسل بھی کیتا میرے بیلیو آخرچ 2 کیڑے ایسے سل جڑے زمین تے گرے جس ویلے میرے بھائیو ایک ایسا ایک جڑا پانی دے اندر گرے اللہ نے انہوں ریشم دا کیڑا بنا دیتا جیڑا جناب اعلیٰ باہر گرے خشکی دے ہوتے اللہ نے انہوں شہد دی مکھی بنا چھوڑے میرے بیلیو ذرا غور کر دے جاؤ اے معاملہ ہویا اتنی طویل تکلیف تو بعد جس ویلے آپ نے غسل کیتا تے اوہ جوانی بھی مڑائی حسن بھی مڑایا شباب بھی مڑایا وہی دور آ گیا بہرحال واقعہ بڑا طویل اتنا بڑا صبر کیتا اس تکلیف دے دور تو بعد کسے پوچھیا کہ بلا دسو بیماری دا دور چنگا سی کہ صحت دا دور چنگا میرا غور کرے آجے تو اس ویلے جناب ایوب علیہ السلام نے فرمایا میرے تو پوچھو تے بیماری دا دور چنگا سی ہائے ہائے ہائے
بیماری دا دور بڑا چنگا لوگاں پوچھیا حضرت جی او کیویں فرمایا یار جس ویلے درد اٹھدا سی اندروں تے میرے دل وچوں آندا سی میں آکھاں ہائے میرے مولا میرے بدن وچوں درد اٹھ رہی ہے جدوں میرے دل وچوں اے اج آواز نہیں سی نکلدی تے میرے رب دی مینوں آواز آندی سی ایوب تیرا کی حال ہے ایک واری فجر ایک واری دوپہر ایک واری شام ترے واری جدو روزانہ میرا رب میرا حال پوچھدا سی مینوں اندی مٹھی آواز سن کے اپنی درداں بھول جاندیاں سن میں اندی آواز دے لطف دے اندر خوش ہو جاتا سا تے میں کہنا سا مولا میں تیری رضا تے راضی ہوں لیکن جدو دا تکلیف ختم ہوئی ہے مولا دی آواز آنی بھی او سلسلہ رک گیا ہے اور ریڑا تین واری روزانہ حال پوچھنا سی اج میں دی کیفیت نہیں رہ گئی میں کہنا چاہنا سنگیو رب بلاوے گا اس بیمار نو تے کھڑا کرے گا اس بیمار نو جڑا میرے تواڈے طرح نزلے دا بہانہ کرا کے نماز چھوڑ دے وے جمعہ چھوڑ دے وے سر پیڑ دا بہانہ لا کے نماز چھوڑ دے وے مینوں دس کوئی بہانہ چلے گا اولے اولے بول دے پے ہو کیا بہانہ کر سکتا ہے کوئی نہیں کر سکتا میرے بھائیو اے تے چلو بیمار دی کہانی ہو گئی ایک ایسا بھی آئے گا جڑا آکھے گا جی میرے کم بڑے سن نوکری سی سرکاری حاکم سا کچھ علاقے دا تھانے دار بھی دوجے لفظاں میں چاہ جائے اس تو وڈا جناب اعلیٰ صوبے دا بھی جناب اعلیٰ تے ضلع دا بھی امیر آ جائے اس تو علاوہ ملک دا بادشاہ بھی آ جائے دے بہانہ بڑھائے میرے ربا علاقہ بڑا وڈا سی ٹائم نہیں سی ملدا ڈیوٹی تو اللہ فرمائے گا بلاؤ میرے سلیمان علیہ السلام سلیمان علیہ السلام آ جا مڑ گئے کون سلیمان علیہ السلام مشرق تو مغرب شمال تو جنوب پوری دھرتی تے حکومت تے جنہ دا بھی بادشاہ انسانہ دا بھی بادشاہ اتنا وڈا بادشاہ اتنا وسیع حلقہ اللہ انہوں بلا کے فرمائے گا ساری دھرتی تے حکومت کر کے جنہ انسانہ دے فیصلے کر کے کدی سلیمان علیہ السلام نے تے نہیں آکھیا کہ آج نماز دی چھٹی تے تو نکے جے علاقے دی ڈیوٹی کر کے آکھیں کہ جناب میں نو ٹائم نہیں لبا اللہ فرمائے گا لے جاؤ انہوں جہنم اچھا پھر آئے گی ایک عورت بیبیاں اگر سماعت کر رہی ہیں تے اس گل نو دل دی تختی تے لکھ لین اگر اس کیمرے دے ریفرنس نالے پیغام پہنچ رہے آئے تے گھراں وچ بیٹھیاں دھیاں بہنا ماواں اینو سمجھن کہ قیامت دے دن عورت آئے گی آ کے بہانہ بڑھائے گی بندہ بڑا سخت سی ناراض ہو جاندہ سی گھر دے کم کاج مصروف ہوندی سا ٹائم نہیں سی لبدا ایہی بہانہ ہوندہ کسے بی بی نو نماز دا آکھو تے آکھے گی ٹائم نہیں ہوندہ جی گھر دا کم کاج بہت ہوندہ ٹی وی تے ڈرامے دیکھن دا وقت ہے فلم دیکھن دا وقت ہے جناب 3-4 ڈرامے ہندوان دے دیکھن دا وقت ہے نہیں وقت تے اللہ دے قرآن پڑھن دا وقت نہیں وقت ہے ایندے تے کہتی سبحان اللہ ایندے تے انّا للہ پڑھی جائے اس قوم نو کی دسیا جائے کہ اے اچھا کوئی نہیں اے بھی انہاں دی مہربانی ہے کہ سیدھا سادہ آیا بیٹھا ہے کہ اے ساڑیاں محفلان دی برکت ہے کہ اس جگہ دے ہوتے ایسے سیدھے لوگ آتے ہیں ایتھے تے ڈنگے سیدھے ہو جاندے حضور دے ذکر دا صدقہ نیت سیدھی کر کے آوڑ تے اے محفلان او بابرکت محفلانے گل کوئی دین دی کرن اللہ ہوئے تے کھری گل کرے ایتھے تے بڑے ڈنگے سیدھے ہو جاندے صاحبو عورت آکھے گی گھر دا کم کاج بہت سی شوہر ظالم سی سخت بڑا سی اللہ کریم بلائے گا حضرت بی بی آسیہ نو حضرت موسیٰ دا کلمہ پڑھنا لی فرعون دی بیوی سی تے
تے کتنا مشکل ہے ظالم بادشاہ دے سامنے ایک عورت دا حق بولنا. بولو تو صحیح. تے مسلمان کیوں ہوئی؟ اینو مسلمان بھی ایک عورت نے کیتا. ایک عورت دی قربانی دیکھ کے بی مسلمان ہو گئی. عورت کون سی؟ وہ ماشتہ ہے فرعون دی بیٹی نو کنگی کر دی سی. گو کہ اس واقعہ دی صحت کلام الگ چیز ہے، لیکن واقعہ بہر صورت موجود ہے. اور انو صحیح ابن حبان دے اندر بھی صاحب صحیح ابن حبان نے نقل کیتا، اور متعدد تفاسیر دے اندر بھی یہ موجود ہے کہ وہ کنگی کر رہی سی، ہاتھ وچوں کنگی گری تے انہیں آکھیا بسم اللہ الرحمن الرحیم. ساڑی قوم دے ہتھوں کوئی شے ڈگے تے نالی گال کڈن گے، گال کڈ کے انہوں چکن گے. گال نہیں کڈنی، جدوں کوئی چیز ایویں دی ہوئے کہنا حسبی اللہ. کی کہنا ہے؟ ٹھڈا لگ جائے تے کہنا ہے حسبی اللہ. کوئی چیز چکن لگو تو بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نال. انہیں چکیا تے فرعون دی اس بیٹی نے آکھیا کہ یہ اللہ کون ہے؟ کہہ دی اللہ ربی و رب السماوات والارض. اللہ میرا بھی رب ہے، زمین آسمانہ دا بھی رب ہے. انہیں کیا آوا غیر آبی، کیا میرے پیو تو علاوہ بھی کوئی رب ہے؟ انہیں کیا تیرا پیو جھوٹا ہے، سچا رب اللہ ہی. ایک خبر پہنچی ہون فرعون تک. تھانو پتہ ہے ایتھے تے نون لیگیاں نو ووٹ نہ دیو تے جھوٹے پرچے کرا دین، پی پی آلے نو ووٹ نہ دیو تے تھانے جناب آلہ شامت آئی ہوئے، بلے آلہ نو ووٹ نہ دیو بدماشی تے اتران. ایتھے تے جناب آلہ الطاف حسین نو ووٹ نہ دیو، کراچی ہے جناب بوریاں چے لاشاں بند ہو جان. اے نکے نکے بدماشاں دا ایک کام ہے تے جڑا پوری دھرتی دا وڈا بدماش سے کتنا وڈا ظالم ہوئے. انہیں کہا انہوں بھی لے آؤ، اندے گھر جڑے بچے نے انہوں بھی لے آؤ. سامنے جناب اعلیٰ کڑا ابل دے پہنے، کہندہ یا میں نو سجدہ کر یا تینوں بھی تے تیرے بچیاں نو بھی سٹاں گا میں اس کڑا دے اندر واری واری. ہائے ہائے واہ منظر، اے منظر جڑے اکھاں نال دیکھے نہیں جا سکدے، کناں نال سنے نہیں جا سکدے. کیا حوصلے جنہاں برداشت کیتے نے. دین لب گیا سستا. آج جوان میں دیکھدا کہ میں داڑی منڈی ہو دیجے دین واسطے دیندہ قربانی. میں دیکھدا بڑھا بابا کہ میں جناب دین چھوڑ کے گھر وچ بیندہ یہ دین واسطے نے دیتی ہو دی قربانی. دین لب گیا سستا. مولوی صاحب نے اذان چپڑی، مریں گے کوئی جنازہ پڑھا دے گا بس اللہ اللہ خیر صلی اللہ. اور میں انتہائی افسوسناک حالت دے ہوتے میں گل کردہ ہونا کہ علماء کرام تساں اس قوم نو دین دی اہمیت سمجھائی نہیں. ایتھے ڈاکٹر صاحب فیس بھی لوے، انتظار بھی کراوے. سرکاری ہسپتالہ میں جو بندے مردے ہوئے تے ڈاکٹر تے نرساں ہڑتال کر کے بیٹھی اور کدی قوم نے گل کیتی ہے ڈاکٹر دے خلاف؟ نہیں. گل کرے مرنا کسے تے مولوی صاحب دا کدی تو سنے ہوئے جنازہ آگے پیا ہوئے تے مولوی ویر گیا ہوئے کہ نہیں جی 20,000 دے گا تے جنازہ پڑھاواں گا؟ کدی ہوئے؟ کدی کسے غریب دی دھی دے نکاح دا ٹائم آیا ہوئے تے مولوی صاحب روز کے چلا گیا ہوئے جی میں 50,000 دے ہوگے تے جنازہ نکاح پڑھاواں گا؟ کدی نکاح واسطے مولوی نے ہڑتال کیتی ہو، جنازے واسطے، جمعے واسطے؟ تے پھر بھی اس قوم تو جدوں پوچھو مولوی لوٹ کے کھا گئے، مولوی برباد کر دیا، مولویوں نے ایسا کر دیا، مولویوں نے ویسا کر دیا. ووٹ دینے لوہارا نو ملک شیشے دا حوالے کر دینا بدماشاں دے لٹیریاں تے سنگ دلان دے تے کہنا پھر مولویوں نے برباد کر دیا. آؤ تانوں دساں دین جنہاں نو قربانیاں نہ لبدا ہے پھر دین دی قدر بھی کر دینا. اونچا بولو. آؤ میرے بیلیوں ذرا دیکھو تے صحیح جس ویلے اس بی بی نو آکھیا یا بچے بچا لے یا جناب اعلیٰ ایمان بچا لے.
انہیں آکھیا ہے میرے 2 بچے نے میرے 2 لاکھ بھی ہومن میں مولا دے نام دے تے قربان کر دے یہ تیری غلط فہمی ہے کہ تو میرے دل وچ اللہ دی محبت رو کڈ لوے گا بدماشا جو کرنا چاہنا ہے کر لے انہیں ایک بچے نو سٹیا جس ویلے جناب آلہ تھوڑی دیر بعد او دیا ہڈیاں تے تیرن لگ پئی معصودا سارا جناب آلہ کٹھا ہو گیا کوئلہ بڑھ گیا اور جناب اس تو چھوٹا بچہ یا بچی اجے دودھ پینا سی انہوں جس ویلے جلاد نے او دی گود وچوں کھچے آئے ایک واری ماں دے دل وچوں ہوک اٹھی ہے یار ماں پھر مائی ہو دی ہے وی ایسا فرماندے نے باغانے وچ ہریل توتا اڑدا ڈالی ڈالی تے پاوا باج محمد بخشا آج کون کرے رکھوا میرے بیلیوں ماں فرمائی سی دل چجے خیال آیا میرا بچے دے تصور آیا رب نے ایمان بچانا سی اللہ او دے شہید بچے دی روح سامنے آ گئی تے کہندے اماں گھبراویں نہ بس اگ دا پردہ ہی لگنا ہے اس پردے تو لنگے گی تینو جنت دے سبز دروازے نظر آنا شروع ہو جاؤں گے اماں گھبراویں نہ تیرے بھائیو اے اس بی بی دی میں گل کر رہے ہو واقعہ میرا آج اٹھا کے دیکھو متعدد حدیث دیاں کتابوں وچ بھی ہے کہ میرے سرکار نے فرمایا میں ایک ایسے سرخ ٹیلے تو گزرے جتھوں میں نو جنت دی خوشبو آئی حضور فرماندے نے میں پوچھیا ایک کیڑی جگہ ہے جبریل نے دسیا ہے اس عورت دی تے ہوندے بچیاں دی قبر والی جگہ ہے جنہوں فرعون نے چلا کے مارے آسی جدو اس عورت تو آخری خواہش پوچھی گئی سی ہاں تیری آخری خواہش کی ہے تے کہہ دیئے میں نو تے میرے بچیاں نو کٹھا مارے آتے نہیں تو سا الگ الگ کر کے مارے آئے چلو جدو اسا مر جائیے شہید ہو جائیے سانو ایک کھڈے وچ دفن ضرور کر دے آجے میں اپنے بچیاں نہ لکھو جگہ تے دفن ہونا چاہنی ہوں تے میرے آقا 2500 سال بعد میرا جالی رات گزرے حضور فرماندے نے میں نو تو جنت دیا خوشبوہ آ رہی ہے میرے بیلیو اس بی بی دا جدو صبر دیکھے آسی بی بی آسیہ نے بی بی آسیہ بھی کلمہ پڑھ گئی انہیں آکھیا کیڑا ایسا جذبہ ہے جو ایک کمزور غلام تے باندی تے کنیز نو اتنا بہادر بڑا دینا ہے جو فرعون تو نہیں ڈر دی انہیں سپاہیہ تو نہیں ڈر دی انہیں جلادہ تو نہیں ڈر دی بی بی آسیہ بھی کلمہ پڑھ گئی جدو کلمہ پڑھ گئی اور فرعون نے بکھا رکھیا پیاسا رکھیا جیلے سٹیا پر بی بی نے دین نہیں چھوڑے او بی بی بکی پیاسی دین دے اتروے ایک قوم رج رج کے سہریاں افطاریاں کرے تے روزہ رکھنا گوارا نہ کرے میں آکھا قادیاں مردانگیاں نے توڑیاں کس چیز دیا توڑیاں مردانگیاں نے کبھی شیشے کے اپنے آپ تو سوال تے کرو کیا توڑی روح تو انو ملامت نہیں کر دی تو سا اپنی روح نو کتنا میلا کر لے آئے اپنے کپڑے آندھی کیڑا میں آلہ گندگی فورا نظر آ گئی لیکن اندر دی گندگی کیوں نظر نہیں آئی یہ اندر دا گند کیوں نظر نہیں آیا ایک مرلے دے کمرے وچ تیرا کوئی معزز مہمان آ جائے کہ تو اس کمرے دے اندر دوستا اپنے اس دوست نے نہیں بٹھانا کہ جناب اس کمرے وچ چھپکلی مر گئی ہے مینڈک مر گیا ہے جتھے نکا جا جانور مرے آئے تے چھوٹا جا گند ٹکڑا ہوئے اتھے تے مہمان عزت والا نہیں بہنا تے اس دل دے اندر سارے جگ دا مردار پہ آئے کیا اتھے حسین دا نانا بہ سکدا ہے کیا اتھے اللہ دا ڈیرا ہو سکدا ہے کیا اتھے مولا کریم دا عشق وس سکدا ہے مینوں دسو تے صحیح اے دل اس ویلے آباد ہو سی جدو حرام تو پاک ہو سی اونچا بولو تو صحیح اتھے نقیب بھی تے نات خان بھی جناب آلہ
قوم دیا جیباں وچ روپیے کڈن واسطے آکھنگے میں دعا کرتا ہوں جس نے جناب جتنی اونچی آواز سے سبحان اللہ کا رات کو سوئے اور جناب اعلیٰ آمنہ کے لال کی زیارت ہو جائے. ایک قوم جڑی زیارت رسول کرنا چاہتی ہے. میرا ایک سوال ہے دن رات ٹی وی تے کیبل تے ڈش دیکھنا لے انٹرنیٹ تے بےہودہ چیزاں دیکھنا لے کیا ایک گندیاں آنکھاں میں جتنے منظر وستے پہنے کیا ایک قوم تصور کر سکتی ہے اس گندی آنکھ دے اندر حسین دے نانے دا پاک جلوہ آ جائے گا؟ کیا جناب اعلیٰ اساں اپنے آپ تو کبھی سوال کیتا ساڈا نبی پاک ہے طیب تے طاہر جناب اعلیٰ اتنا عظیم نبی جنہیں برابری دا اللہ تعالیٰ نے کوئی نبی دھرتی تے بڑھایا ہی کوئی وہ عظمتہ والا نبی. اللہ اکبر. نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ محفل میلاد مصطفیٰ علماء اہل سنت. میرے بھائیو کدی اپنے آپ تو سوال کیتا ہے ایسا کہ جناب آقا نو دیکھنا چاہنے اندر وسانا چاہنے انہیں ربیع الاول آئے گا تو ساں دیکھو گے گلیاں سجن گیاں بازار سجن گے گلیاں صاف ہو رہی ہیں پہاڑیاں بن رہی ہیں فلانی شے ہو رہی ہے. میں میلاد تو منع نہیں کردہ لیکن اتنا ضرور کہنا جڑے پیسے تو پہاڑیاں تے لانا ہے جڑے پیسے تو جناب اعلیٰ گلیاں دے چونے تے جناب سجاوٹ تے لانا ہے کاش میلاد دی محفل بھی کر تے انہاں پیسے دے نال اپنی بستی دے کسے غریب دے گھر دا راشن دے دے تے تیرے تے میلاد والا بھی راضی کائنات دا رب بھی راضی. میلاد دی محفل سادگی نل کرا لے اتھے حضور دا ذکر کر لوگاں نو جوڑ لے لیکن جڑا پورے بستی دے اندر لائٹنگ تے خرچہ ہوندہ جڑا پوری بستی دے اندر جناب دکھاون واسطے خرچہ ہوندہ او دکھاوے دی بجائے سرکار دے امت دے اتے جناب ہوندہ خرچہ کیتا جائے اللہ دی قسم اللہ بھی راضی ہوندہ نبی بھی. ہن کئی تو انہوں داتا صاحب جان دے نظر آونے ڈھولک دی تھاپ تے نچ دے ہوئے جناب داتا سرکار جا رہے نے جی چادر چڑھاون جان دے پئے میں میرے بیلیو خالصتاً قادری المشرب ہون دے باوجود خالصتاً تاجدار بریلی دے نظریے دا غلام ہون دے باوجود میں تاڑے اگے اے بابانگے دہل کہنا چاہنا کہ اس ذہن دے اندر جناب اعلیٰ اگر کوئی ایسا خیال تے تصورے تے کر دے ہو کہ ساڑے بابیاں نے جناب اللہ دی مخلوق دی خدمت تو منع کیتا ہوئے اے ذہن اچ رکھو ساڑے ولی یہی سمجھان دے گئے اور سارے انہ ولیاں نالوں اس عظیم ولی دی گل سناوا جڑا میرے آقا دا خلیفہ بلا فصل سیدنا صدیق اکبر آخری وقت تے اپنی بیٹی نو بلا کے بی بی عائشہ نو فرمان دینے بیٹی میں نو کفن دینا تے جڑے میرے کپڑے نے ہی دھو کے انہا ہی کپڑے آندہ میں نو کفن دے دے آجے تے بیٹی رو پئی میری تے توڑی روحانی اممہ حضرت بی بی عائشہ رو پئی ابا جی تو انو آلہ کفن دے آنگے تو انو سوڑا کفن دے آنگے تو سا حضور دی امت دا اتنا کم کیتا ہے تو سا ختم نبوت تے پہرا دیتا ہے تو سا حضور تے دین دیا بنیادہ بچائیا نے حضور تو انو سوڑا کفن دے آنگے آپ نے فرمایا نہیں نوے کپڑے دا مردے دی بجائے زندہ زیادہ حقدار ہے جڑا میرے کفن واسطے نوہ کپڑا لینا ہے وہ کسے غریب نو کپڑے لے دے آج میں اگر غلط بولا میرا گریبان پکڑو میں غلط بولا تے میری گل نو جھٹلاؤ لیکن میں کہنا چاہنا جے کفن واسطے صدیق اکبر فرماون کے جناب اعلیٰ او نوے تے قیمتی کفن دے کپڑے دی بجائے میں نو پرانا کپڑا دے دے آجے پر حضور دی امت تے رحم کر لے آجے حضور دی امت تے غریبہ تے رحم کر لے آجے کاش تو سا گریبان آئے جھانکیا ہوئے یہی پیغام میرے داتا دائے یہی پیغام میرے خواجہ دائے یہی پیغام میرے تاجدار بریلی دائے یہی پیغام ساڑھے بزرگاں دائے
یہی لکھاں تے کروڑا حضور دے عاشقاں دا ہے کہ حضور دے سچے عاشق تے ہوئی ہوندے نے جڑے اپنے تو زیادہ لوگاں دیاں ضرورتاں دا خیال رکھنے اچھا بولو میرے بھائیو چلیے ذرا گل لمبی ہو رہی ہے بی بی آسیہ نے جس ویلے منظر دیکھے مسلمان ہو گئی بک دیتی گئی لیکن دین نہ چھوڑے آخر وقت چونر صلیب دے اتے بی بی نو لٹا کے کل مارے ہاتھ کل مار کے لکڑی نل جوڑے میرے بیلیو بھائیاں دے جس ویلے پاواں دے اندر لتاں دے اندر گوڈیاں دے اندر پیٹ دے اندر وڈے وڈے کل مار کے پیچھوں موجود لکڑی دے نال بی بی نو جوڑتے ٹنگ دیتا گیا ہن ذرا سوچو کہ زخماں وچ لہو گر رہا ہوئے تے بی بی نے منگی دعا رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین دعا منگی ہے میرے مولا میرا گھر بڑا جنت دے نال جنت دے وچ تے اوتھے بڑا رب ابن لی عندک تیرے نیڑے ہوئے آئے ہوئے جنت تیرے نیڑے ہوئے تیرے قریب ہوئے جنت بھی رواں تے تینوں بھی دیکھا اللہ نے وہ گھر دکھایا جتھے میرے نبی نے رہنا تے قیامت دے دن اس بی بی دا نکاح بھی ساڑھے آقا نل کیتا جانا ہے اللہ نے وہ گھر بھی دکھایا اپنی دید بھی کرائی جدو جلوے دیکھے مولا نے زخمی بی بی مسکرا پہ ایک قوم کہنی ہمیں نماز میں مزہ نہیں آتا تو کدی نمازوں میں پڑھی ہوئے تے تینو مزہ بھی آوے حضور تو پوچھیا سی جبریل نے احسان کیا ہے میرے آقا نے فرمایا سی انت عبد اللہ کانک تراہو فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ احسان یہ ہے کہ تو اپنے رب کی